قرآن مجید برہان رشید دی جڑی آیا مبارکہ خطبے دے اندر تلاوت کرنے دا شرف پایا ہے، ادھر آ جاؤ۔ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما آپ فرماندے نے حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ سرکار دے کل 4 درہم یا 4 دینار، درہم یا دینار سن۔ آپ نے 1 دینار دن نو صدقہ فرمایا، 1 دینار رات نو صدقہ فرمایا، 1 دینار آپ نے اعلانیہ صدقہ فرمایا، اور 1 دینار آپ نے چھپا کے خفیہ صدقہ فرمایا۔ ادھروں حضرت علی المرتضی شیر خدا کرم اللہ تعالی وجہہ الکریم دا اے عمل اختتام پذیر ہویا، اور ادھروں حضرت جبریل امین سورہ بقرہ دی ایک آیت لے کے حضور دی بارگاہ وچ حاضر ہو گئے۔ بولیے حضرت گرامی کے در حضرت سیدنا عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہما سرکار دی روایت دے مطابق حضرت علی المرتضی کرم اللہ تعالی وجہہ الکریم سرکار جس ویلے 1 دینار دن نو صدقہ فرمایا، 1 رات نو صدقہ فرمایا، 1 نو اعلانیہ 1 نو خفیہ صدقہ فرمایا، جناب جبریل امین علیہ السلام رسول کریم رؤوف الرحیم صلی اللہ تعالی علیہ وسلم سرکار دی بارگاہ اقدس و اطہر و انور دے اندر حاضر ہوئے، آکے رب کائنات دا پیغام سنایا، فرمایا الذین ينفقون اموالهم باللیل والنہار سرا وعلانیتا فلہم اجرهم عند ربهم ولا خوف علیہم ولا هم يحزنون۔ فرمایا اے پیارے حبیب جڑا اپنا مال رات دن پوشیدہ تے ظاہر اللہ دی پاک بارگاہ دے اندر خرچ کر دینے، انہاں دا ثواب انہاں دے رب دے کولے اے او لوگ نے کہ قیامت والے دن انہاں نو نہ کوئی خوف ہوئے گا نہ کوئی غم ہوئے گا۔ رب کائنات ایسے سخیاں نو دونوں جہانہ دے اندر امن عطا فرمائے گا۔ اللہ اکبر۔ کریم رب دے حبیب پیارے نو جگ تو پیارا علی علی کریم رب دے حبیب پیارے نو جگ تو پیارا علی علی او بختاں والے نے لوگو جنہاں دا نعرہ زمانے بر تو امیر ہمیں وجہ کہ علی دے دردا فقیر ہمیں زمان پر تو امیر ہمیں علی دے دردا فقیر ہمیں میں حیدریاں میرا حوالہ علی علی میں حیدر جے تے تو آنوں نسبت چنگی لگ دی ہے نا تو ایک باری مل کے پڑھ لو یارے کیڑا کوئی اوکھا لفظ ہے تسی میرے گواہ بن جاؤ میں تو اڈا گواہ بن جانا ہو سکتا ہے نسبت قیامت والے دن کم آ جائے میں حیدریاں میرا حوالہ علی علی میں حیدریاں میرا حوالہ علی